محمد صلی علی محمد وآل محمد واجل فارج آل محمد اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائی فی الساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عنا حتی تسکنو ارزقاتو عن و تمتعو فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد 12ویں بادشاہ دی تشریف آوری واسطے بلند تر صلوات صلوات دا پڑھنا عظیم عبادت بواز بلند صلوات بسم اللہ سے وسد رہو آباد رہو بادشاہ حسین تھوک سلامت رکھے امام زمانہ علیہ السلام تھوک کہندہ محتاج نہ کرے ساڑی لکھیں چاہیے دعا ہے ساڑا وقت وارث بادشاہ شہنشاہ جل تشریف فرما آوے صدا دے پاک ویڑے واسپوں ہیں دعائیں دی قبولیت واسطے بواز بلند صلوات زیادہ دیر نہیں پڑھنا ذاکر بندہ اتنا ہوندے جتنا پاک سین کرم کرنے اس مجلس دے اساں خود بانی آئیں تھوڑا مہمان زیادہ دیر نہیں بس تھوڑے جن ٹائم میرے بعد میں تو ہزاران درجے اچھے پڑھن لے بادشاہ حسین علیہ السلام دے ذاکر ممبر تے موجود ہیں بس سننا تو دعا گنن دی خاطر تو آکن دعا ماں پنن دی خاطر باشرت زندگی 16 نومبر سیدزادہ ذاکر جناب سید عامر بادشاہ صاحب کنو حاضری دے سو انشاءاللہ تو سا صلوات پڑھو تے میں ذکر پاک شروع کر دے ہوں دل چاندے تھوڑے جائیں ٹائمچ تو آکو شہنشاہ سردار مولا عباس علیہ السلام دا خطبہ سنوین جیرہ ڈا محرم دی رات 9 لاکھ دے سامنے سیدزادہ تواڈا ڈاڈا کھڑکیں اپنے سردار دا تعارف کرائیں نے اپنے سردار دا سائیں تعارف کرائیں نے کریم کربلا فرمیندن عباس میرے قریب آؤ مولا عباس قریب ہیں کریم کربلا بھیرا دی پیشانی چمیے کریم کربلا فرمیندن عباس 9 لاکھ کو ڈاسا جو میں کون یار میں پڑھدا تازہ دارنج پیاں سائیں وستے رہو آباد رہو 9 لاکھ کو ڈاسا جو میں کون مولا عباس علیہ السلام گھوڑے تے سوار تھیں دو رکابہ گھوڑے تے سوار تھیں جناب جون نال ٹورین عمر ساتھ دے خیمے دے سامنے مولا عباس علیہ السلام گھوڑا روکے مولا عباس دے چہرے تے جلالے باب علی علیہ لے جے فرمیندن او عمر ساتھ میں عباس پیادہ تھوڑی دیر اپنی 9 لاکھ فوج جمع کر یار تھوڑی اپنی مرضی ہے تھوڑی جی دیر اپنی 9 لاکھ فوج جمع کر جناب عباس دا حکم ہے اک جھمکاون دی دیر گزری ہے مولا عباس دے سامنے 9 لاکھ فوج آئیے 9 لاکھ فوج آئیے عمر ساتھ جناب عباس دے پاسے دیکھ کے لانتی دیکھ کے آدھے عباس اسائیں 9 لاکھ جملہ یوں جن دی خاطر میں خطبہ شروع کی تے شہنشاہ دا اسائیں 9 لاکھ تو صحیح 72 جیت سادیے عمر ساتھ لانتی کیا فرمائے جو جیت سادیے پہلے تو مرشد عباس گھوڑے تے سوار ہیں گھوڑے تو لتھن نیزے نال شہنشاہ زمین تے خات چھکے این کتے دے پاسے دیکھ کیا دے تیری تے فوج 9 لاکھ اگر پوری کائنات کٹھی تھی وے اے خات عبور کر کے جیتے واپس وال گئے تو میں علی دا پوتری نہ ہو سکتا یار تمہاری اپنی مرضی ہے وستے رہو آباد رہو وستے رہو آباد رہو بادشاہ حسین تو سلامت رکھے ایک خط عبور کر کے اگر جیتے واپس وال گئے میں علی دا پوتری نہ ہو سا 9 لاکھ فوج دے سار رک گئے ایک کمانڈر دوجے کمانڈر کو آئے کہ علی دے پوتر نال تو گال کر جس میں لرزائے دوجے کمانڈر لے پاسے دیکھ کے آتے میں کیویں گال کراں علی دا پوتر میڈو کھڑا دے دے
مرضی ہے یار تواڈی بائے بائے کو آکھے ایویں 9 لاکھ تاریخیں چ لکھیا گئے جڑے پانی دا چھڑکا کرنے ہیں فوجی انہیں کو آکھیا گیا علی دے پوتر نال تساں گال کرو او آدن اساں کیویں گال کرو شہنشاہ ساڈو دے دا کھڑے عالم دین دا جملہ ہے آکھے نے اوکن پوچھے نے عباس کے کو آدن عالم دین فرمائے عباس اوکو آدن جیرا 9 لاکھ فوج دی آکی چو نیندر کھاس گنے اوکو عباس آدن وسنے رہو آباد رہو بادشاہ حسین تو اک سلامت کر شہنشاہ فرمائیں دے متہ تو اکو بھول لوے جو اس خیمے پاک ہستی کون بیٹھی ہے شہنشاہ فرمائیں دے میں اپنے سردار دا تعارف نہیں کرا سکتا صرف تو آکو خیمے دا تعارف کرا دینا جو یہ خیمہ کتنی پاک ہستی دائے خیمے دا جناب عباس تعارف ڈچے انہیں دے پاسے دے کیا دے مطلب توڑے ذہنی چے کالا کپڑا ہوئے ایک کالا خیمہ ہوئے شہنشاہ فرمینن توڑیاں نظرائیں چے عام کالا کپڑا ہے توڑیاں نظرائیں چے کالا کپڑا ہے میڈیاں نظرائیں چے کعبہ ہے وستے رہو آباد رہو جیویں جو کہیں زین چھوڑیے مسافریں دے جنازے سدھے کہیں نہیں کیتے میں 1000 دفعہ کھاں نوکر امرانی صاحب مالک زندگی دراز رکھنے بس اتنا پڑھنا ہے نوکر صحیح 1000 دفعہ کھاں میں کہ جیویں جو کہیں زین چھوڑیے مسافریں دے جنازے سدھے کہیں نہیں کیتے جیویں دا مطلب کیا ہے کہیں بھج دے گھوڑے تو زین چھوڑیے کہیں کھڑے گھوڑے تو زین چھوڑیے کہیں کوچ چ ہاتھ پا کے زین چھوڑیے کہیں سینے چ برچی کھا کے زین چھوڑیے کہیں پیو دے ہتھاں تو زین چھوڑیے کہیں بغیر ہتھاں تو زین چھوڑیے نوکراں 1000 دفعہ کہاں 1000 دفعہ کہاں نوکراں صحیح 1000 دفعہ کہاں جیویں جو کہیں زین چھوڑیے مسافریں دے جنازے سدھے کہیں نہیں کیتے بزرگ ذاکریں جدو 17 پڑھن چاہنا 3 یا 4 منٹ زیادہ چو زیادہ حسین دا سر بریدہ لاشا کربلا دے جنگل اچ قرآن پڑھیا مظلوم کربلا دا سر نوک کے نیزہ شام تک قرآن پڑھدا گئے جدہ میڈا امام سر بریدہ حالت اچ کربلا دے جنگل اچ قرآن پڑھے نا حسین دے لفظاں دی خوشبو 3 میلے تک پاندھ کر ویندی آئی کوئی ایسا مضمون نہیں جرا تیرے علامن علی بالے کو یاد نہ ہوئے 71 جنازے دے حدیچ بطول دے چند دیگر دے ویلے قرآن پڑھے تے حسین بادشاہ دے لفظاں دی خوشبو پھیلیے 3 میلی پاسے 3 میلی پاسے 3 میلی پاسے تاریخ دے ہک یمن تو آندھا یا کافلہ جیندے تے 73 کستوری لڑی ہوئی ان کافلے دی مالکی کی صحیح سردار زادی عورت ہے جدہ حسین دے لفظاں دی خوشبو پھیلیے تے ہی دی خوشبو جواب دیتے اے دیوکریں دے پاسے دیکھ کیا دیئے معلوم تھی دے جنگل کوئی خوشبو دا وپاری آیا بیٹھے کوئی تاجر آیا بیٹھے کافلہ خوشبو والے پاسے موڑو بس سردار زادی دا حکم ہے کافلہ خوشبو والے پاسے موڑی نے 3 ٹبے کربلا دور رہی اے دیکھ کیا دے نخو ناکتی میری سواری اللہ اٹھ بلاؤ چاہ میڈا دل کریں دے جیرے ویلدی مائیں وادی چ پہنچیا میڈا دل کریں دے پہلے تا ونیا نا اگر ونیا تو میں پیدل ونیا این مستور دا پیدل ٹور کے آمنا تیرے علمال سردار کوئی اتنا پسند آئے کبر دے مجاور کو آدھے آج تو بعد جے رہی بطول دا پتر دا مہمان آوے ایمیں آوے جی میں سین دے بچڑے دے پہلے مہمان پیا دین نوکران 1000 دفعہ آکاں 4 بانا گھن کے ٹور پئی بہوں جلد نوکران سہیں نوکران 1000 دفعہ کہاں 4 بانا گھن کے ٹور پئی بانے دے پاسے دیکھ کے آدھے دعا منگو تاجر ہوئے 73 تے کستوری دے ویچا ایندہ ایک نوکر کھڑا چٹی ڈاڑی دے نال ہاتھ جوڑ کے آدھے بی بی ساڑی غیرت دا مسئلہ ہے
ساری غیرت مجبور پئی تھیندی ہے سارے سردار دی تھی کہ تو غیر مجمع چوان کھڑے ہیک لفظ پیا دا سارے سردار دی تو غیر مجمع چوان کھڑے آج عیسائی کھڑے آدین میں کو اللہ دینا تیرا بطول دی دا کیرا جرمہ 36 شہر 72 بازار 144 گلے جیرے پاسے ونجے علی اکبر دی برات پھول سٹے میری سین رو کیا کیا پھول نہ مرو میں اکبر مرئی آدیا نوکراں یار تیری اپنی مرضی ہے نوکراں 4 بانے گھن کے ٹور پئی بانے دے پاسے دیکھ کیا دی دعا منگو تاجر ہوئے تا 73 تے کستوری دے ویچا اگر بادشاہ ہوئے تا ملاقات دا ٹائم چا دے وے وات دیکھ کیا دی اگر تاجر ہویا میں سر دا برکا لہا کے اندے قدمہ چ رکھے ساں آکسا شریفہ اور ازاد ٹور روے خاندانی لوگ قتل معاف کر دین اگر تو میں کو 70 کستوری نہیں دیندہ نہ پیا دے میں کو دکان اتا پتا ٹکانا لکھ دے انجی سونی خشبو ملتی کی توئے وات دیکھ کیا دی اگر بادشاہ ہویا مرورید دے پردے حسین زبر جد دا کرشا حسین تے فارس دا کلینا حسین کچھ نوکر حسین جرے پانی دے جام چاہتی کرے حسین او حسین دی بہن کو مکان دے منالا جدہ تریجا ٹیبا لتی ہے نہ مرورید دے پردے آئے نہ کوئی زبر جد دی کرسی ہے نہ کوئی فارس دی کلین ہے اتھا کریے جتا اکبر دا جنازہ پیا سر دا برکا لا کیا دے انہا رضیتن کلو رضیتا ماں حاضر بینہم لٹ پائے گئی ہے نوکراں 1000 دفعہ کا لٹ پائے گئی ہے اندے رومن دا آواز اندے نوکراں سنے ایویں آئین جیویں جھیکا لے پاسے پانی آن دے نیام چو تلواراں کڑے نے اے دیکھ کیا دے نیام تلواراں رکھو چکیں دے نال جنگ کرے سو تھاک نہ گیا بھول نہ گیا تیری توجہ کھڑا دے دا 70 مسید دیا آکھاں لگا 6 میلہ لے ہو کیندے نال جنگ کرے سو اندے نوکرہ دے نسا اندے نال جنگ کرے سو جائے تے کو روائے اے عورت لاشیں آلے پاسے اشارہ کر کے آدھیے اگے تا جنگ دا اجڑیا پائے نوکراں 1000 دفعہ کا اگے تا جنگ دا اجڑیا پائے اے دیکھ کیا دیئے نہ میں واپس یمن وینیاں نہ میں شام وینیاں جب تک میں پتہ نہ لگ سی ماریا کہیں غریب آیا کڑاں غریب دا جرم کے رہے غریب دا وطن کے رہے ایدے نوکر دیکھ کیا دن جنگل بھئی ابانی سو کیویں پتہ لگ سی اے دیکھ کیا دیئے پچھلی وستی چلو بندے گھنو میں انہیں کنو پوچھ دیاں ایدہ نوکر دے پچھلی وستی آلے لوگ جان دین اے آدھی جان دے ہنت میں آدھی پیاں میں جملہ سن اتھیاں سمجھیں دی ہت پیاں ایدے نوکر دن کیرا جملہ سنے اے رو کے آدھی وستی دے قریب دو چھوٹے بال بیٹھے آئیں جیرے ہک دوجے دے گالچ باما پاکے رو رو کے بیٹے آدھیں جے پیو چاہ نہ منجے پینگے تیر کوئی نہ مارے کوئی غریب دا پتر پینگے آلہ مار گئے آخری جملہ نوکراں 1000 دفعہ کا دو بندے نوکراں چاچا صحیح 1000 دفعہ کا آخری نوکراں 1000 دفعہ کا کوئی ایڈا غریب ہے جن دے پینگے آلے بال ہی مارے گئے دو بندے اوے ہیں جن دو محرم کوئی رقبہ ویچا عورت دو سوال کیتے ہیں چاچا انہیں غریبیں کو جان دے اے ادنسا بالکل جان دے ہیں آیا کڑا دو محرم کو پہلا کم کیرا کیتے زیو سا کر رقبہ کیتے اے عورت دے کیا دیئے رقبہ جو کیتے غریب کوئی گالیا کھی آئی اے زمیندار رو کے آدن غریب آئی کہیں رقبے چ میں باغ لے سا اسا کے مسافرہ باغ تا پانی لگ دے غریب روئی پیا رو کے کہ نہیں بوٹے میں خون نال پلے سا میرا ہی کو اور باغے او اجڑے سا نوکراں اے دیکھ کیا دیئے جائیں انہیں کو مارے تو سا انہیں ملونے دے نہ جان دے وے آخری جملہ 1 منٹ میں بقایا پڑھنے انہیں ملونے دے نہ جان دے وے اے آدھے سا بالکل جان دے آئیں نوکر کو دے میں پوچھا ویندی اے دسن ویندے اے قصہ آمان علی نسلیں تک امانت
تسا لکھو ویندے جیندی توجہ مسیب والے پاسے مسیب دا جملہ آکھن لگا پہلے میت تے آ کھڑیے انہیں دے پاسے دیکھ کے آدھیے چاچا ہی کو کائے مارے آدھن لکھ ویز بن نیم دوجے میت تے آ کھڑیے چاچا ہی کو کائے مارے آدھن لکھ ابو قدار البالی تریجے میت تے آ کھڑیے آدھیے چاچا ہی کو کائے مارے آدھن لکھ حسین بن نمیر میں کو ممبر دی قسم نامہ جھکی جنجاتے میت پیا جتا بطول دے پتر دے دیرے لگے پہین عورت ماتم کر کے آدھیے چاچا ہی کو کون کون مرندہ رہ گئے اے آدھن تے کو کہندہ نسو ایت 9 لاکھ بغیرت آیا ہویا اگر کہیں تیر مارے تئی کو اگر کہیں پتھر مارے تئی کو کہیں کہنا دے میں کو نہ مارو میں اکبر دا جنازہ ودا کو لینا جیو بھائی جیو اے بھائی جناب دے